اے جنت یارو اوتے جیڑا بندہ زندگی وچ ایک مرتبہ 2 رکعتاں پڑھ آوے اودی اڈی زمین تے نہیں لگ دیا. بھائی رفیق نو پوچھو ہونی ہو کے آئے نے اتوں مینوں سنیا کلیا جی جنت البقیع جنوں کہندے نے اوتے 2 رکعتاں پڑھن واسطے کوئی انتظام ہونا چاہیے. بڑی مشکل ہے یارو جڑا اودے وچ 2 رکعتاں پڑھ آوے او بڑا ہی عزت والا تے محترم ہوندا ہے. اسی اودا منہ سر چومنے ہاں. جیڑی عائشہ صدیقہ محمد دی بیوی بن کے سالہ سال اوتھے رہندی ہے او جنتی کیوں نہیں؟ کیوں بھئی نہیں سمجھے؟ اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے میں کیوں نہ یہ گل کہاں کہ جیڑا ظالم اج کہندا جی خلافت حق علی دا سے چھین لیا انہاں لوکاں نے. میں کہنا اگر حق خلافت علی دا سی رب نے انہاں نو خلافت عطا فرمائی نام ہی لیا انہاں دے بقول علی دا. علی نے اپنی زندگی وچ کیوں نہیں یہ گل اٹھائی کہ رب نے میرا نام لے کے خلافت بیان فرمائی ہے حق میرا ہے. علی تے زندگی پوری دے اندر نہیں گل کیتے. حسن حسین نے پوری زندگی گل نہیں کیتے. ساڈے بابے دا حق سی فاطمہ نے گل نہیں کہتے کہ خلافت میرے بابے دا حق سے. جدوں اہل بیت چو کسے ایک بندے بھی کوئی گل نہیں کیتی تو کون ہے گل کرنے والا؟ میں کہنا علی المرتضیٰ نے پوری زندگی یہ گل نہیں کہتے. اگر اے حق سی علی دا رب نہ بھی لے آئے تے پھر علی نے احتجاج کیوں نہیں کیتا؟ حق مندا سی نہ احتجاج کردا. کم از کم میں عرض کرنا میرے دوست ابو بکر عمر عثمان دے دور وچ انہاں دی خلافتی نہ من دے کہندے نا میرا حق ہے تسی غاصب ہو تسی ظالم ہو میں تواڈے ہاتھ تے بیعت نہیں کرنی کیتی ہے کہ نہیں بھائی؟ انہاں نو امام منیا ہے خلیفے منیا ہے انہاں پیچھے نمازاں پڑھیاں نے انہاں دے عہدے بھی قبول کیتے نے. چیف جسٹس رہے نے علی المرتضیٰ انہاں تنہاں دے دوران دے اندر. یارو اج دنیا دے اتے جیڑا جس پارٹی دا مخالف ہوندا ہے او دے نال نہیں ملدا جیڑا مل کے حکومت بناندا ہے او دا وفادار ہوندا ہے. علی المرتضیٰ اگر ابو بکر عمر عثمان دے مخالف ہوندے یا او علی دے مخالف ہوندے اگر 2 پارٹیاں ہوندیاں انہاں وچ اختلاف ہوندے تے علی المرتضیٰ انہاں نال مل کے حکومت نہ بناندے انہاں دا عہدہ نہ لیندے. تسی دیکھدے ہو نا کہ تہاڈیاں اے پارٹیاں ساریاں جڑیاں نے اے ایڈجسٹمنٹ کر رہیاں نے ایک دوسرے نال سیٹاں دیاں عہدیاں دیاں. جیڑا جس جماعت نال مل کے جدا عہدہ لیندا ہے اس جماعت دا سمجھیا جاندا ہے کہ نہیں سمجھیا جاندا؟ اگر علی المرتضیٰ نو ابو بکر عمر عثمان نال اختلاف ہوندا تے حکومت نہ انہاں دی تسلیم کر دے عہدے نہ لیندے پیچھے نمازاں نہ پڑھ دے. معلوم ہوتا ہے کہ علی المرتضیٰ نو عمر ابو بکر عثمان نال کوئی اختلاف نہیں. اے ظالم کہندا ہے کہ فاطمہ دا دروازہ جلا دیتا ہے عمر نے. میں کہنا جدو فاطمہ دا دروازہ جلایا ہے علی کتے دی؟ علی نو جو کہندے نے کہ علی مشکل کشاس علی مشکل کشا بھی ہوئے فاطمہ دا شوہر ہوئے محمد دا دماد ہوئے تے عمر دروازہ جلا دوے تے عمر نو پوچھے ہی کوئی نہ دسو نہ اے ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا. رب دی قسم قرآن میرے ہاتھ دے اندر ہے بہتان تے جھوٹے. علی المرتضیٰ کس جگہ تے سن دسو نہ. پھر علی نے دروازے جل جان دے بعد کیڑا احتجاج کیتا ہے؟ علی کو ثابت کر دیا علی نے ایک لفظ بھی بولیا ہوئے. دروازہ جلیا ہی نہیں تے نہ حضرت عمر نے جلایا ہے. انہاں نے اپنے بہتانات لگا کے عمر نو بدنام کیتا ہے. کیا یہ 2-3 ہی بندے صرف مسلمان سن؟ پورے مدینے چ کوئی بندہ نہیں سی حضرت فاطمہ دی حمایت کرنے والا اور نبی دی بیٹی دی حمایت کرنے والا کوئی نہیں سی. علی دا ساتھی کوئی نہیں سی. جدوں دروازہ جلایا گیا بہرحال میں عرض کرنا چاہنا یہ کہندے نے کہ علی دا حق سے یہ نہ چھین لیا ہے. میں کہنا جے چھین لیا ہوندا حق
تے علی المرتضی بھی کدرے احتجاج کر دیں، لیکن علی المرتضی نے احتجاج نہیں کیتا۔ کیوں نہیں کیتا؟ سمجھدے سن کے اے واقعہ ہے ہی کوئی نہیں دنیا دے اندر کسے کتاب دے اندر۔ رب العالمین نے اے وعدہ فرمایا لَيَسْتَخْلِفَنَّكُمْ فِي الْأَرْضِ، میں تانوں خلافت دیاں گا زمین دے اندر۔ سورہ نور اٹھا کے ویکھو، كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِن قَبْلِكُمْ، جویں میں تواڈے تو پہلیاں نوں خلافت عطا فرمائی، جویں تواڈے تو پہلیاں نوں عطا فرمائی، انہاں نوں بھی میں خلیفے بنایا۔ جنہ میرے خلیفیاں دی مخالفت کیتی اور جہنم وچ چلے گئے۔ کیوں بھائی؟ جدو رب نے فرمایا انی جائل فی الارض خلیفہ، میں زمین دے اندر خلیفہ بنانے والا۔ شیطان نے آدم دی خلافت نہیں منی، رب نے فرمایا فخرج انک رجیم، نکل جا لعنتیاں تیرے تے لعنت قیامت تک کر۔ جنہیں آدم دی خلافت نہیں منی لعنتی ہے، جنت وچوں نکل گیا جہنمی ہے۔ جنہیں محمد دے بعد صدیق دی نہیں منی وہ بھی جہنمی ہے۔ فرمایا کما استخلف الذین من قبلکم، میں تواڈے تو پہلا جویں خلافت عطا فرمائی، جویں انہاں دی خلافت حق ہے ایویں انہاں دی خلافت حق ہے، جویں انہاں دے مخالف جہنمی نے ایویں انہاں دے مخالف بھی جہنمی نے۔ فرمایا میں انہاں نوں خلافت عطا فرمائی، تانوں بھی اس طرح خلافت عطا فرماواں گا۔ داؤد دے بعد سلیمان نبی بنے نے کہ نہیں بنے؟ ایمانداری نال بڑا دھوکا دیتا جاندا ہے جی۔ دیکھو 4 خلیفیاں دے بعد ملوکیت دے اندر بدل گئی ہے خلافت۔ معاویہ نے اپنے بیٹے واسطے بیعت لئیے، باپ دے بعد بیٹا نہیں بن سکتا، جے نہیں بن سکتا تے تسی حسن حسین واسطے کیوں پٹ دے ہو پے؟ جاگ دے ہو کہ کوئی نہ؟ یہ تواڈے قسمت دا معاملہ ہے۔ میں تے اپنے سر تڑ دی بازی لگا کے تواڈے عقیدے صحیح کرنے واسطے کچھ لے کے آنا۔ میرے بھائیو، جے باپ دے بعد بیٹا خلیفہ نہیں بن سکتا تے پھر حسن کیویں بن سکے نے؟ کیوں بھائی بڑے نے کہ نہیں؟ 6 مہینے حسن خلیفہ بنے نے کہ نہیں؟ علی دے بعد علی دا پتر بن جائے تے وہ صحیح ہے، تے معاویہ دا پتر بنے تے وہ غلط ہے۔ 10 کیڑے قرآن نے ونڈ کیتی ہے؟ جے باپ دے بعد خلیفہ بیٹا نہیں بن سکتا تے پھر حسن بھی نہیں بن سکتا۔